حباب کے جسم میں ایڈے ایڈے سوراخ سن. حضرت عمر ویکھ کے چیخ پے سن, فرمایا حباب کی ہویا؟ عرض کی جناب بلال نو تو چھڑان والے آ جاندے سن, اگ اتنے لیٹیا تے مینوں تو چھڑان والا بھی کوئی نہیں سی ہوندا, میری تو چربی اگ بجاندی ہوندی سی. یہ گل دسو ذرا عقل چاہندی گل. ایک جاگن تے ایک جاگ نہ جاگن, ایک جاگ دیں ہی ستے ہو, ایک بت خانے جا واصل ہوئے تے ایک رہ وچ مسیتی ہو, بند پر پا نیس پر جان و دل مشکل اندر مشکل اندر مشکل است. اقبال کہندا مسلماناں دی بیڑیاں جڑیاں نا او دل تے روح تے انگریزاں پا چھڑیاں, اے پیراں دیاں بیڑیاں ہوندیاں تے اسی کوئی لوہ تے پلاس لے کے تے تھوڑے لو کے. اقبال کہندا اسا توڑ دینیاں سن لیکن مشکل اندر مشکل اندر مشکل است. اقبال کہندا اے تے مشکل ہے کہ انہاں نے دل بند دیتے, انہاں دی روح بند دتی, انہاں دے افکار بدل دیتے, انہاں دیاں سوچاں بدل دتیاں. اے جدوں بھی اسلام نو پڑھنا چاہندے تے کہندے نہیں انگریز کیا کہتا ہے اس مسئلے. ہاں انہوں نے کبھی بھی نہیں سوچا کہ رسول اللہ نے کیا فرمایا, ہاں یہ کیا بات ہوئی. یہ جب بھی بات کرتے ہیں تو انگریزوں کی باتیں کرتے ہیں. یہ کہتا کسی کو کچھ نہیں ہے لیکن 10 سال کے اندر 100 جنگیں کر دیتا ہے.